ہن میں خطاب واسطے دعوت دینا حضرت مولانا حافظ عرفان گل پسروری صاحب۔ الحمدللہ الحمدللہ الذی لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم من جاء بالحسنة فله خير منها وهم من فزع يومئذ آمنون جس دور پہ نازاں تھی دنیا اب ہم وہ زمانہ بھول گئے اوروں کو جگانا یاد رہا خود ہوش میں آنا بھول گئے منہ دیکھ لیا آئینے میں پر داغ نہ دیکھا سینے میں دل اتنا لگایا جینے میں مرنے کو مسلمان بھول گئے واجب الاحترام سامعین و محترم ہر قسم دی حمد و ثنا اس اللہ مالک العلام ذوالجلال والاکرام واسطے جو پوری کائنات دا خالق و مالک ہے جو ان اللہ علی کل شیء قدیر ہے فعال لما یرید ہے نحن اقرب الیہ من حبل الورید ہے جو مالک ازل تو کل ہے ابد تک کلا رہے گا اور کل قیامت دے دن اس کلے واحد القہار دی بادشاہت ہوئے گی انگنت لا تعداد درود و سلام آقا دو جہاں امام الانبیاء خطیب الانبیاء حبیب خدا محبوب کبریا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ السلام دی ذات اقدس دے اتے ہون حضرات آج پہلی مرتبہ تواڈے اس گاؤں دے اندر حاضری دا موقع ملیا ہے میرے برادر اکبر
ترجمان مسلک اہل حدیث حضرت مولانا حافظ محمد امین حیدری صاحب حافظہ اللہ، انہاں دی محبت، انہاں دی شفقت کہ انہاں نے مینوں بندہ ناچیز نو موقع دیتا ہے کہ میں تواڈے سامنے کچھ کتاب و سنت دیاں گزارشات رکھ سکاں۔ دعا فرماؤ اللہ حضرت حیدری صاحب اور انہاں دے ساتھی رفقا بھائی عرفان صاحب، اللہ سب دیاں محنتاں اپنے دربار اندر مقبول و منظور فرمائے۔ بھائی توجہ میری طرف، وہ جڑی حیدری صاحب نے گل کی ہے وہ کام نہ کرو، پاویں کوئی چھوٹا خطیب ہے پاویں کوئی بڑا خطیب ہے، رب بھی ساریاں دا ایکو ہی ہے تے نبی بھی ساریاں دا، بولو تے صحیح ذرا، رب بھی ساریاں دا ایکو ہی ہے تے نبی بھی ساریاں دا ایکو ہی ہے۔ چھوٹے نے بھی گل قرآن دی کرنی ہے تے پیغمبر دی حدیث دی کرنی ہے تے وڈے بھی یہ ہوئی کرنی ہے۔ ذرا غور فرمانا، آواز سادی مہربانی، آواز سادی کر رہا ایک ختم۔ معاشرے اندر ہر بندہ یہ چاہتا ہے کہ میرے گھر اندر، میرے پنڈ اندر، میرے رشتہ داری اندر، میرے ملک اندر ہر غریب، ہر امیر، ہر چھوٹا، ہر بڑا، مرد و عورت، ہر ایک دی تمنا اے وے کہ اللہ دنیا اندر میرے معاشرے اندر میری عزت ہوئے، معاشرے اندر گھر اندر مینو عزت دی نگاہ نال دیکھا جائے۔ اور کتنے خوش نصیب وہ لوگ نے کہ جنہ دا مطمع نظر یہ ہوندا ہے اللہ ساڈی دنیا بھی بہتر بنا دے، اللہ آخرت بھی بہتر بنا دے، اللہ دنیا اندر بھی عزت عطا کر دے، اللہ آخرت اندر بھی عزت عطا کر دے۔ آئیے میں بلا تمہید اپنی بات نو شروع کراں۔ اللہ ذوالجلال فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے اعلان فرما دیو، فرمایا من جاء بالحسنۃ فلہ خیر منہا وہم من فزع یومئذ آمنون۔ فرمایا جڑا رب دے دربار اندر آیا اے دے نامہ اعمال اندر نیکیاں نے، اے دے نامہ اعمال اندر نمازاں نے، حج تے روزے نے، صدقہ خیرات دے، جدوں رب دے دربار اندر آئے گا اللہ فرماندے نے فَلَهُ خَيْرٌ مِّنْهَا، میں انہوں اے دیاں نیکیاں دے بدلے اچھا نعم البدل عطا کراں گا۔ اور جویں اسی نہیں دنیا داری اندر آندے یارا بندے نے میرے نہ نیکی کیتی ہے تے میں بھی یہ دا بدلہ نیکی نل دینا ہے۔ اللہ فرماندے نے جدوں نیکیاں لے کے میرے دربار اندر آئیں گا میں تینوں یہ دا اچھا نعم البدل عطا کراں گا۔ اے عرشاں والے ربا ملے گا کی؟ اللہ فرماندے نے وَهُمْ مِن فَزَعٍ يَوْمَئِذٍ آمِنُونَ۔ جدوں نیکیاں لے کے آئیں گا تینوں قیامت دے دن کسے قسم دی پریشانی نہیں ہوئے گی، رب دے دربار اندر تینوں کسے قسم دا کوئی خام نہیں ہوئے گا۔ آئے رب العالمین دے قرآن دا دوسرا مقام اللہ فرماندے نے فَمَنْ كَانَ يَرْجُو لِقَاءَ رَبِّهِ فَلْيَعْمَلْ عَمَلًا صَالِحًا وَلَا یشرک بعبادت ربی احدا۔ اللہ فرماندے نے جیڑا بندہ اپنے رب نہ ملنا چاہتا ہے اچھے طریقے نہ، جیڑا چاہتا ہے جدوں اپنے رب نہ ملا تے میرا رب میرے تے راضی ہو چکیا ہوئے، فَلْيَعْمَلْ عَمَلًا صَالِحًا، اس بندے نو چاہیے نیک صالح عمال کرے اور رب دی عبادت کر دیا۔ اس گل دا بھی خیال کرنا ہے وَلَا یشرک بعبادت ربی احدا، رب دی ذات اندر اللہ دی صفات اندر او دی عبادات اندر کسے دوسرے نو شریک نہیں بنانا۔ اور جدو زبان تو پڑھ لے لا الہ لا الہ
پڑھ لو لا الہ الا اللہ جدو زبان تو پڑھ لے پھر تیرا بھی عقیدہ ہونا چاہیے میرا بھی عقیدہ ہونا چاہیے ہے ایک ذات واحد عبادت کے لائے اور جڑے من دیو کہو سبحان اللہ پہلا گل سن لو میرے آقا فرماندے نے من قالا سبحان اللہ غرست لہو نخلۃ فی الجنہ آقا فرماندے نے جیدے منہ ایک واری سبحان اللہ نکل گیا رب او دا جنت چ بوٹا لا دیں گے تے پنڈاں دے رہن والے ہو ساڈا ایمان ہے جو آمینہ دے لال نے فرما دیتا ہے بالکل حق تے سچ فرمایا ہے اور تیرے میرے منہ ایک واری سبحان اللہ نکل گیا رب نے جنت چ بوٹا لا نہیں لانا ہے جے رب نے لا دیتا پھر مل نہیں ملنا ہے کیوں نہیں جے رب نے لا دیتا پھر مل نہیں ملنا ہے تے دوسری گل اے سنو اج دی محفل اندر اینی واری سبحان اللہ گو جدوں محفل مکے رب دے فرشتے رب دے دربار اندر جان اللہ فرمانو میرے بندے او میرے او فرشتے او میرے بندے کی آندے سن اللہ تیرے بندے تے گل گل نہ آندے سن سبحان اللہ اللہ تسی پاک ہو اللہ تسی پاک اللہ گل گل نہ اے کہندے سن اور ستو کی والیا جے میرے رب نے اینی گل اگوں کہہ دیتی فرشتے ہو گواہ ہو جاؤ میرے بندے گل گل نہ پاک کہندے سن تے تسی گواہ ہو جاؤ اینا ساریاں نو میں اپنی رحمت دے نال گناہاں تو پاک کر دیتا ہے اللہ اکبر کبیرہ ہے ایک ذات واحد عبادت کے لائق دل اور زبان کی شہادت کے لائق لگاؤ تو لو اپنی اس سے لگاؤ جھکاؤ تو سر اس کے آگے جھکاؤ مبرہ ہے شرکت سے اس کی خدائی نہیں اس کے آگے کسی کی بڑائی ہے آئے لوگوں قرآن دا دوسرا مقام سنیے اللہ فرماندے نے یوم تبیض وجوہ وتسود وجوہ فاما الذین اسودت وجوہہم اکفرتم بعد ایمانکم فذوقوا العذاب بما کنتم تکفرون وَأَمَّا الَّذِينَ ابْيَضَّتْ وُجُوهُهُمْ فَفِي رَحْمَةِ اللَّهِ هُمْ فِيهَا خَالِدُونَ اللہ فرماندے نے رب دے دربار اندر دو قسم دے گروہ آؤنگے انہاں دے وچوں ایک ایسا گروہ ہے جنہاں دے چہریاں تے لعنتاں پیاں ہونگیاں جنہاں دے چہریاں تے پھٹکاراں پیاں ہونگیاں اے عرشاں والے ربا اے کیڑے بد نصیب نے جنہاں دے چہریاں تے لعنتاں پیاں نے اللہ جنہاں نو قیامت دے دن رسوا کیتا جائے گا اللہ فرماندے نے آقا فرتم بعد ایمانکم اینا ایمان لے آؤں تو بعد رب دے حکمہ دا انکار کیتا ہے من دے ہے نے نماز اللہ تے او دے رسول دا حکم پر پڑھ دے نہیں ہے من دے ہے نے اللہ تے او دے رسول نے منع فرمایا سود نہ کھاؤ پر کھانو مڑ دے نہیں ہے اللہ تے نبی نے منع فرمایا شراب نہ پیو پر پینو مڑ دے نہیں ہے آنا میں تیری جاندے او نا مومنہ نہ تیری ملاقات کرواندہ جاؤں جنہ آمینہ دے لال دا کلمہ پڑھیا جانا جاندیاں نے تے چلیاں جان پر ایمان نہیں جا سکدا کر
گھر بار چھوٹ دینے تے چھوٹ جان، بیوی بچے چھوٹ دینے تے چھوٹ جان، پر انہاں آمینہ دے لال علیہ السلام دی گل نو حرف آخر سمجھے آئے۔ اللہ ذوالجلال والاکرام نے صحیح مسلم دی حدیث ہے، میرے پیغمبر دا صحابی حضرت انس بن مالک سابق اور رضی اللہ تعالیٰ نو حدیث دے راوی نے اللہ ذوالجلال والاکرام نے اجے شراب دی حرمت دا اعلان نہیں فرمایا۔ اللہ فرمان دینے یا ایوہ الذین آمنوا انما الخمر والمیسر والانصاب والازلام رجس من عمل الشیطان فاجتنبوه لعلکم تفلحون۔ اللہ فرمان دینے ایمان والے ہو شراب پینی، جوا کھیڈنا نہیں، بتاں دی پوجا کرنی نہیں، اے سارے شیطانی عمل نے اجے اللہ نے شراب دی حرمت دا اعلان فرمایا۔ اس تو پہلا نا حضرت انس فرماندے نے میں جناب ابو طلحہ دے گھر صحابہ نو شراب دے پیالے پر کے پلا رہا ہوں، صحابہ شراب دے پیالے پی رہے نے، شراب دے ڈرام پڑے نے، اوے اسی تے بوتل پیچھے مر جانے ہیں نا، میرے نبی دے صحابہ دا ایمان ویکھ لیں، میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ شراب پی رہے نے، شراب دی حرمت تو پہلا باروں آواز ہوندی ہے الا ان الخمر قد حرمت، خبردار لوگوں اللہ نے شراب نو حرام کر دیتا ہے۔ حضرت انس فرماندے نے جناب ابو طلحہ فرماندے نے اخرج فانظر یا انس، اوے انس پیاریا باہر نکل لو قادیاں گلاں پہ کر دینے۔ حضرت انس فرماندے نے میں باہر نکلیا آواز ہوندی ہے الا ان الخمر قد حرمت، خبردار لوگو اللہ نے شراب نو حرام کر دیتا ہے۔ اور ستو کی والے عام جدو میرے نبی دے یاراں نے میرے پیغمبر دا حکم سنے ہیں، میرے پیغمبر دے صحابہ نے شراب دے پرے ہوئے ڈرام روڑ دیتے نے، اپنے منہاں وچوں گلیاں کر دیتیاں نے، چرات بھی سیکا کل مدینہ، ایمیں لگدا سی جیویں مدینے دیاں گلیاں اندر سیلاب آ گیا ہے۔ اے میرے نبی دے جانثار نہیں ہے، اے میرے نبی دے شاگرد نہیں ہے۔ اور بابا جی نے بڑی پیاری گل فرمائی، آمدے نے شاگردی جنہاں نے پیارے دی کی، شاگردی جنہاں نے پیارے دی کیتی ہیں، عمر ساری اندر نظارے دے بیتی ہیں، نظارے تے بیتی اشارے تے بیتی ہیں، نبی جی دے سونے دیوارے تے بیتی ہیں، نبی دیاں فوجاں کے تاران دے ساتھی ہیں، او لیلان دے ساتھی نہاران دے ساتھی ہیں، نبی دے صحابانو جو مندان صدا سی ہیں، خدا دی قسم ہو جہنم نو جاسی ہیں۔ آئے لوگوں بات لمبی نہ ہو جائے، شراب پینو نہیں مردہ، آقا فرتم بعد ایمانکم، اے رب دے حکمہ دا انکار کر دیں، اے دی وجہ تو اے دا چرا قیامت دے دن سے آ ہوئے گا۔ اے عرشاں والے ربا دوسرے لوگ کیڑے میں اللہ فرماندے میں وَأَمَّا الَّذِينَ ابْيَضَّتْ وُجُوهُهُمْ فَفِي رَحْمَةِ اللَّهِ، اللہ فرماندے نے دوسرا گروہ جنہاں دے چہرے رب دی رحمت دی وجہ تو چمک دے ہونگے۔ آئیے لوگوں تھوڑا جاگے چلیے تے قرآن سنیا جے نا، آئیے میں جلدی تو انو آمینہ دے لال دے فرمان بھی سناواں، کڑے خوش نصیب لوگ نے جنہاں نو قیامت دے دے رب دے دربار اندر عزت ملے گی۔ پہلا بندہ میرے آقا فرماندے نے من قَزَمَ غَيْظًا وَهُوَ قَادِرٌ عَلَىٰ أَن يُنْفِذَهُ
آیو خیارہو من الحور العین ما شاء میرے آقا فرماندے نے او بندہ جڑے دے نال کسے نے ظلم کیتا ہے او بدلہ لین دی طاقت رکھن دے باوجود بدنالی نہیں دا ایک تے او وینا جڑا بچارہ لین جو گئے انہیں تے یہی کہنا میرا صبر ہے تے جڑا لین جو گئے بعض دفعہ اونا نام زیادتی ہو جاندی ہے جڑے آندے نے پینڈ ویچ میرا کوئی وال بھی پنگا نہیں کر سکتا میرے سامنے کنے بولنا ہے بعض دفعہ اونا نام زیادتی ہو جاندی ہے میرے آقا فرماندے نے بدلہ لیم دی طاقت رکھن دے باوجود اپنے مسلمان پائی نو معاف کر دیندہ ہے کیوں وَالْقَاظِمِينَ الْغَيْظَ وَالْعَافِينَ عَنِ النَّاسِ وَاللَّهُ يُحِبُّ اللہ فرماندے نے جڑے اپنے غصے تے قابو پا لیندے نے لوگاں نو معاف کر دیندے نے اللہ انہاں لوگاں نو نال بڑی پیار کر دے نے بڑی محبت انہاں لوکاں نال کر دے نے عطا فرماندے نے قیامت دا دن ہوئے گا جڑا معاف کرن والا بندہ رب العالمین دا دربار لگا ہوئے گا او لوگوں اس محفل اندر بابا جی آدم علیہ السلام تو لے کے آخری انسان جڑا دنیا تے ہون والا او لوگ جمع ہونگے میرا رب عدالت کرسی تے بیٹھے ہونگے ایس بندے نو انج مجمع دے وچوں اگے لے آندا جائے گا اینو اپنے رب دے دربار اندر پیش کیتا جائے گا میری گل تے ذرا غور کری اے میرے تیرے مجمع اندر میرے تیرے پنڈ اندر ایک بندے نو کھڑیاں کیتا جائے اونوں اسٹیج تے لے آندا جائے او دے گل اندر پھلاں دا ہار پایا جائے او دی اڈی زمین تے نہیں لگدی آندا ویکھو لوگو سارے پنڈ وچوں مقام مینوں ملے آئے اوے او دی عزت تے عظمت تے کیا کہنے جنوں پوری کائنات دے رب دے سامنے عزت عطا کیتی جا رہی ہے اللہ فرماندے نے او میرے بندے تو میری رضا دی خاطر اپنے پائی نو معاف کر دیتا ہے اے جنتیاں حوراں دیاں قطاراں لگیاں نہیں جدے تے دل کر دئی ہاتھ رکھ لے میں رب تیرا او دے نال نکاح کر دیواں گا پہلا بندہ ایک جڑا کسے نو معاف کرن والا پہلا کیڑا او کرنا دے تساں اپنی مرضی نہ بولو کیڑا بندہ معاف کرن والا رب دے دربار اندر عزت پائے گا نمبر 2 میرے آقا فرماندے نے المؤذنون اطول الناس آناک یوم القیامہ آقا فرماندے نے مؤذن بندہ بانگا رب دے گھر اندر اذانہ کہن والا بندہ آقا فرماندے نے قیامت دے دن اے دی گردن سب نالوں لمبی ہوئے گی اور دوسری حدیث میرے آقا علیہ السلام نے اے دی عظمت دے بارے بیان فرمائی حضرت اب سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ حدیث دے راوی نے میرے آقا فرماندے نے لا یسمعو مدا صوت المؤذن جنن ولا انسن ولا شیء الا شہد لہو یوم القیامہ آقا فرماندے نے جدو بندہ مسجد اندر آکے آمدہ اللہ اکبر اذان کہندہ رب دی تکبیر دا نعرہ بلند کر دائے آقا فرماندے نے دی آواز جن بھی سن دینے تے انسان او سن دے ہو اذان دی آواز سن دے نے جن بھی سن دے نے انسان بھی سن دے نے ہر جاندار چیزے دی آواز نو سن دیئے میرے آقا فرماندے نے قیامت دے دن اے دے حق اندر گواہی دیں گے اللہ اے بندہ دنیا اندر تیری توحید دا نعرہ بلند کردہ سی اے تے اذان پڑھن والا بندہ جیڑا اذان سنن والا بندہ اذان دے جواب دین والا بندہ میرے آقا فرماندے نے اذا سمعتم المؤذن فقولوا مثل ما یقولو ثم صلو علیہ آقا فرماندے نے جیڑا بندہ اذان دے کلم اذان سن دے تے اذان دا سن کے جواب دین دے اذان سن دے ہو جواب بھی دین دے ہو اذان سن دے پر مسیح تے وڑدا
جدوں تو رب دیاں گلاں سنیاں، رب دی اذان دی آواز سنی، رب دیاں فرما برداریاں کیتیاں، جدوں رب نے تینوں بنایا اللہ فرماندے نے والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین لقد خلقنا الانسان فی احسن تقویم۔ جدو تو رب دیاں سنیاں نا اللہ دے نے مینوں تین دی قسم، زیتون دی قسم، طور سینا دی پہاڑ دی قسم، امن والے شہر دی قسم، اللہ فرماندے نے میں تینوں اشرف المخلوقات بنایا ہے۔ تے جدو تو رب دیاں نہ سنیاں، سن کے بھی نہ سنیاں، سن کے بھی میں نہیں کہندا، اللہ کہندے نے وَلَقَدْ ذَرَأْنَا لِجَهَنَّمَ كَثِيرًا مِنَ الْجِنِّ وَالْإِنسِ لَهُمْ قُلُوبٌ لَا يَفْقَهُونَ بِهَا وَلَهُمْ آذَانٌ لَا يَسْمَعُونَ بِهَا وَلَهُمْ أَعْيُنٌ لَا يُبْصِرُونَ بِهَا أُولَئِكَ كَالْأَنْعَامِ۔ اللہ فرماندے نے قیامت والے دن جن تے انسان کثرت نہ جہنم دا بالن بنن گے، او دی وجہ اے وے لہم قلوب لا یفقہون بہا، اساں انہاں نوں دل دتا پر سوچ دے دنیا دا سوچ دے نے، آخرت دا سوچ دے، آخرت دا نہیں سوچ دے۔ اساں انہاں نوں کان دیتے نے پر سن دے نہیں، سن دے ہے نے پر عمل نہیں کر دے، اذان دی آواز سن دے ہے نے پر مسیدے نہیں بڑھ دے۔ اللہ کہندے نے وَلَهُمْ أَعْيُنٌ لَا يُبْصِرُونَ بِهَا، اساں انہاں نوں اکھاں دیندیاں نے دتیاں نے پر ویندے نہیں، اکھاں دتیاں نے قرآن بھی انہاں دے سامنے میں، نبی دا فرمان بھی انہاں دے سامنے میں، پر ویکھنا پسند نہیں کر دے، انہاں دے کول ٹائم نہیں ہویا۔ اللہ جدوں انہاں تواڈیاں نافرمانیاں کیتیاں، ایک پاسے تساں انہاں نوں اشرف المخلوقات گئے، ایتھے اللہ فرماندے نے اولئک کالانعام، او تو ڈنگر ہے بلکہ ڈنگراں نالوں بھی پیڑا ہے۔ دیکھیا جے کتے نو مالک پاندا ہے روٹی، کتے نو مالک روٹی پاندا ہے تے آواز دیندا ہے موتی، کی آندا ہے کتا ہے تے بن گیا، ہے کتا ہے تے بن گیا موتی۔ وجہ کی ہے؟ اے دے مالک نے آواز دیتی ہے، دوڑ کے آ کے انہیں اپنے مالک دے قدماتے اپنا سر رکھ دیتا ہے، تے تو ہے اشرف المخلوق سے۔ جدوں رب دی نافرمانی کی دی اللہ نے کیا تو ڈنگر ہے بلکہ انہاں نالوں بھی پیڑا ہے۔ میرے آقا علیہ السلام فرماندے نے اذان دی آواز سن کے او دے کلمات دا جواب دیندا ہے، اللہ دے نبی ملے گا کی؟ فرمایا وجبت لہو شفاعتی یوم القیامہ، آقا فرماندے نے قیامت والے دن ایسے بندے واسطے میں محمد دی شفاعت واجب ہو جائے گی صلی اللہ علیہ وسلم۔ اور دوسری حدیث دے لفظ حلت لہو شفاعتی یوم القیامہ، آقا فرماندے نے ایسے بندے واسطے میں محمد دی شفاعت حلال ہو جائے گی۔ اور آئیے لوگوں بات اختتام دی طرف لے کے جاواں، کون لوگ نے جنہاں نوں قیامت دے دن رب العالمین دے دربار اندر مقام ملے گا، کنہاں نوں رب دے دربار اندر عزتاں ملن گیاں؟ میرے آقا فرماندے نے سبعۃ یظلھم اللہ فی ظلہ یوم لا ظل الا ظلہ، امام عادل۔ آقا فرماندے نے لوگوں 7 قسم دے لوگ ایسے نے جنہاں نوں قیامت دے دن رب دے دربار اندر اللہ سائے تلے جگہ عطا کرن گے۔ اور تیرے کول 2 بندے لے آئے جان جیڑ تے ہاڑ دیاں دھوپاں لگیاں ہون، ایک بندے نوں تو دھوپے کھلا رہے ہیں، ایک نوں بوڑ دی چھاویں بٹھا دیویں، اونوں ٹھنڈا پانی نہیں دیویں، 10 عزت والا کون ہے؟
ਤੁਸੀਂ ਹੁਣ ਇੰਤਜ਼ਾਰ ਚੋਂ ਕੋਈ ਵੱਡਾ ਮੌਲਵੀ ਆਏ ਹੈ ਤੇ ਉਹਨਾਂ ਦੇ ਕਿਸਮਤ ਨਹੀਂ ਆਉਣਾ ਮੇਰਾ ਦਾ ਲੱਗਿਆ ਪਿਆ ਹੈ ਉਹ ਕਿਸਮਤ ਨਹੀਂ ਆਉਣਾ इंशाअल्लाह अल्लाह माशाअल्लाह आगे ने मेरा ख्याल है बहरहाल इज्जत वाला होवे जिन्नू छावे बाई ठंडा पानी पलाई ओ इज्जत वाला मेरे आका फरमांदे ने जदों क़यामत दे दिन किसी चीज दा साया नहीं होएगा मेरे महबूब पैगंबर फरमांदे ने 7 किस्म दे लोगां नू अल्लाह साए तले जगह अता करनगे उन्हां दे विचों पहला बंदा इमामुन आदिल हुक्मरान माना की बनेगा हर ओ बंदा जिदे मताद कुछ लोग ने बाप अपनी औलाद दा हुक्मरान है बाप नू चाहिए अपनी औलाद दे दरमियान इंसाफ करें अपने बेटियां दे दरमियान इंसाफ करें अपनी बेटियां दे दरमियान इंसाफ करें ए ना कवे है मेरा पुत्र मेरी बड़ी खिदमत कर दे इन्हें ते कदी मैनू पूछया नहीं मैं अपनी जायदाद सारी एदे नामे ला देनी है ए बाबा जी मैं तुहाडे अगे रब दा वास्ता दे के गुजारिश करांगा तेरा पुत्र अगर तेरी खिदमत नहीं करदा इनू पता होना चाहिए दुनिया ते मापे राजी अरशां ते अरशां दा रब राजी ते नौजवाना अगर तेरा बाप तेरे नाल ज़्यादती कर भी लवे ते मेरे इब्राहिम नालों बहुता जुल्म दे तेरे नाल नहीं हो गया मेरे इब्राहिम अली जनाबे इब्राहिम अलैहिस्सलातो वस्सलाम नल मेरे इब्राहिम अलैहिस्सलातो वस्सलाम रब दी तौहीद दी दावत दे रहे ने ते फरमांदे ने या आबाते ले माता अबुद माला यस्माउ वला युबसिरु वला युगनी अनका शैआ ए अब्बा जी इन्हां दी इबादत क्यों करदे हो जेड़े वेखण जोगे ओ मेरे वाल वेखो वेखण जोगे ओ मेरे वाल वेखो जिन्हां दी इबादत करदे हो वेखण जोगे बोलन जोगे नहीं सुनन जोगे नहीं अब्बा जी इन्हां दी इबादत क्यों करदे हो ते मेरे इब्राहिम अलैहिस्सलातो वस्सलाम नू पता बाप की आंदा काला अरागिबुन अंता अन आलिहती या इब्राहिम ला इल्लम ताई ला अर्जो मन्नागा वहजुरनी मलिया ते नौजवाना जेड़ी ते गल मैं समझाना चाहना मेरे इब्राहिम नू बाप ने पत्थर मारन दियां धमकियां दित्तियां घरों कढ दिता ते मेरे खलील ने नहीं आख्या ओ बाबा तू कौन है उन्हें मैनू घरों कढन वाला अब्बा तू ते खा डाले बल्कि मेरे खलील कहंदे ने सलामुन अलैक अब्बा जी तुहाडा घर भी तुहानू मुबारक तुहाडा माल भी तुहानू मुबारक ते जेड़ा मेरा हक बनदा है तुहाडा बेटा होने दे नाते सा अस्तगफिरुल्लाह का रब्बी सा अस्तगफिरुल्लाह का रब्बी ए अब्बा जी मैं रब कोलो तुहाडे वास्ते मगफरत दियां दुआवां करदा रवांगा ओ नौजवाना ए ना कहा कर मेरे अब्बे ने मेरे नाल ज़्यादती कीती है मैं अपने बाप दा जनाजा भी नहीं पढ़ना अपने बाप की कब्र ते भी नहीं जाना और मेरे खलील खुद अपनी ज़बानों इस बात का इकरार कर रहे ने ते नाल मेरे खलील आंदे ने वागफिर ले अबी वागफिर ले अबी इन्नहु कान मिनज़्ज़ालिमीन अल्लाह मेरे अब्बू नू माफ कर दे अल्लाह मेरा बाप गमराए ओ नौजवाना कदी अपने मापियां दी कब्र ते जाके इन्हां वास्ते रब कोलों मगफरत दियां दुआवां कर लिया कर अगर ये जिंदा नहीं ते इन्हां दी कदर कर लै अगर दुनिया तो चले गए नहीं ते इन्हां दियां कब्रां ते जाके रब कोलों बख्शिश दियां दुआवां करया कर जदों तू इन्हां लई दुआवां करेगा अल्लाह इन्हां दे दर्जे बुलंद कर देवेगा अज तेनू कदर नहीं ए नेवा अगर मौजूद ही दे दी कदर कर लै उन्हां नू मापियां दी कदर पुछ जिन्हां दे बाप दुनिया तो चले
گے ماپیاں دی قدر پوچھنی آتے او دے کولو پوچھ اس یتیم کولو پوچھ جنوں خوشی دے موقع تے اپنے ابو دا چہرہ نظر نہیں آوندا جنوں خوشی دے موقع تے اپنی امی دا چہرہ نظر نہیں آوندا او باپ دی قدر پوچھنی آتے میرے کولو پوچھ لے جدا باپ دنیا تو چلا گیا ماں دی قدر پوچھنی آتے میرے حیدری صاحب کولو پوچھ لے ماں دنیا تو چلی گئی دعاواں والا سلسلہ ختم ہو گیا دعا کر اللہ جنہ دے ماپے دنیا تو چلے گئے اللہ قبرہ منور فرمائے اور لوگوں غور فرمانا پہلا بندہ امام عادل آئیے حدیث دا جلدی نہ ترجمہ کریے پہلا بندہ جڑا اپنے رائے دے نال انصاف کرنے والا ہے میرے آقا فرماندے نے قیامت دے دن ایسے بندے نو اللہ سائے تلے جگہ عطا کریں گے دوسرا بندہ وَرَجُلٌ شَابٌ نَشَأَ فِي عِبَادَتِ اللَّهِ او نوجوان بندہ جڑا جوانی اندر رب دیاں عبادتاں کردا ہے میرے آقا فرماندے نے ایسے بندے نو بھی اللہ کے قیامت دے دن سائے تلے جگہ عطا کریں گے تیسرا بندہ وَرَجُلَانِ تَحَابَّا فِي اللَّهِ اجْتَمَعَا عَلَيْهِ وَتَفَرَّقَا عَلَيْهِ میرے آقا فرماندے نے او دو بندے جڑے آپس اندر مل دینے تے رب دی رضا لئی ایک دوجے تو جدا ہوندے نے تے رب دی رضا لئی انہاں دوواں بندیاں نو بھی قیامت دے دن اللہ سائے تلے جگہ عطا کریں گے چوتھا بندہ میرے آقا فرماندے نے وَرَجُلٌ قَلْبُهُ مُعَلَّقٌ بِالْمَسَاجِدِ میرے آقا فرماندے نے او بندہ جدا دل رب دے کراں نال لگ گیا جدا دل رب دے مسجد نہ جنہ دا دل لگ گیا آئیے میں بات اختتام دی طرف لے کے جاؤں میرے آقا فرماندے نے جدا دل رب دے کرنا لگ رب دے کرنا جدا دل لگ گیا قسمت چنگی ہے مسجد اندر آکے نمازہ پڑھ دیں اور قسمت چنگی ہے مسجد اندر آکے قرآن دی تلاوت کر دائیں اور قسمت چنگی ہے مسجد اندر آکے مسجد دی صفائی کر دائیں اللہ اکبر کبیرہ آئیے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ مسجد دی صفائی کرنا کتنا عظیم عمل ہے اور جڑی حبشی نسل بی بی میرے پیغمبر دے دور اندر مسجد دی صفائی کر دی سی میرے آقا علیہ السلام دے دور اندر مسجد نبوی دی صفائی کرنے والی اے بڑھی اماں فوت ہو جاندی ہے میرے پیغمبر نے صحابہ نے دا جنازہ پڑھایا ہے انہوں دفن کر دیتا ہے میرے محبوب نے ویکھیا چاند دن بی بی نظر نہیں آئی فرمایا او بڑھی اماں کتے وے سونے فوت ہو گئی میں انہوں اساں دا جنازہ پڑھا کے دفن کر دیتا ہے تے میرے آقا علیہ السلام فرماندے نے دلونی الی قبرہا دلونی الی قبرہا دلونی الی قبرہا میرے آقا فرماندے نے صحابہ مینوں اس بڈھی اماں دی قبر تے لے چلو میرے پیغمبر نے او دی قبر تے جا کے مغفرت دیاں دعاواں کیتیاں نے آئیے میں حدیث دا ترجمہ کرا پنجواں بندہ میرے آقا فرماندے نے وَرَجُلٌ دَعَتُ امرأة ذات منصب وجمال فقال انی اخاف اللہ او بندہ جنوں کوئی اللہ خاندان دی بی بی خوبصورت خوب رو عورت دعوت برائی دین دی ہے او دی دعوت سن کے آندہ بی بی منو اپنے رب کو لو ڈر لگ دے چھواں بندہ میرے آقا فرماندے نے وَرَجُلٌ تَصَدَّقَ بِصَدَقَةٍ فَأَخْفَاهَا حَتَّى لَا تَعْلَمَ شِمَالُهُ مَا تُنْفِقُ يَمِينُهُ میرے آقا فرماندے نے او بندہ جن نے صدقہ کیتا ہے اپنے سجے ہتھ نال او دے کھبے نو پتہ نہیں لگا اینے کی کیتا ہے یعنی گلی گلی اے نہیں کہندا او یتیم نو کپڑے میں لے کے دتے او بیوہ نو راشن میں پا کے دیتا گلی گلی نہیں دستا بلکہ ایمان والیاں دی صفت ہے وے وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا إِنَّمَا نُطْعِمُكُمْ لِوَجْهِ اللَّهِ لَا نُرِيدُ مِنْكُمْ جَزَاءً وَلَا شَكُورًا
انہاں دا مدمع نظر ہوندا ساڈا رب راضی ہو جائے. ستواں بندہ میرے آقا فرماندے نے ورجل ذکر اللہ خالیا ففاضت عیناہ. او بندہ جڑا رب دا ذکر کردیاں او دیاں اکھاں چوں آنسو آ جاندے نے. ستواں بندہ ورجل ذکر اللہ خالیا ففاضت عیناہ. جدوں اے رب دیاں نعمتاں والیاں تا سندا تے خوشی نال ایدیاں اکھاں چوں آنسو آ جاندے نے. جدوں عذاباں والیاں تا سندا رب دے ڈر دی وجہ تو رو پیندا اے. اس لیے اللہ فرماندے نے من جاء بالحسنۃ فلہ خیر منہا وہم من فزع یومئذ آمنون.